مصطفیٰ کریم نے غلام پیغام صرف ہی دیون واسطے آیا. مینوں پتہ ہے میری گلاں جناب اعلی اتنی اچھیاں نہیں لگ رہی. مینوں علم ہے جناب اعلی اے گلاں جناب اعلی نہ گوار بھی ہوندیاں نے. میں تانوں جناب اتنے بیٹھ کے جنت دے ٹکٹ نہیں ونڈے. میں تواڈے اگے حقیقی چیز رکھی ہے کہ جناب جنت دے ٹکٹ تے او ونڈے جنوں مالک کائنات اجازت دے. جناب سانو ساڈے سرکار نے راہ دس چھوڑے نے. جنت والا رستہ اے جہنم والا رستہ جے. جنت والے رستے تے جانا جے, جہنم تو بچنا جے. مولوی دا کم اے دس دے, پیر دا کم اے دس دے. تے جڑا پیر تے ملا نظرانے لے کے اپنے آقا دا دین بدل دے, جڑا ملا تے پیر نظرانے لے کے اپنے نبی دا اسلام بدل دے, جڑا پیر تے ملا تے حاکم روپیے تے کدی دی جناب اعلی اقتدار دی خاطر اپنے مالک دے دین نال غداری تے اتر آئے. رب دی قسم ہے کتا کروڑ درجے چنگا ہے. کتے نو 2 روٹیاں سٹو تے مالک پچھان لوے. 100 بندہ رل کے آندے تے حملہ کرے, کتا پھر بھی آ کے اپنے مالک دا دفاع کرے. یار کتا 2 روٹیاں پچھانے تے مسلمان اپنا رب بھی نہ پچھانے. مینوں دس دے صحیح ہوندے نالوں تے کتا کروڑ درجے چنگا آیا. اے میں نہیں کہندا پیا, اے میاں محمد بخش فرماندے پئے نے کہ بے غیرت دی یاری کو سنگ کتے دا چنگا. بے شرمی دے مرغے نالوں ساگ سروں دا چنگا. پیغام صرف اتنا ہے مسلمانوں, حیات مصطفیٰ دا دین اے ساڈے واسطے لازم و ملزوم. حضور نے فرمایا حیات ایمان لازم و ملزوم نے. انہاں وچوں ایک ٹر جائے دوجا خود بخود ٹر جاندا ہے. حیا ٹر جائے تے ایمان وی ٹر جاندا ہے, تے ایمان ٹر جائے تے حیا بھی ٹر جاندا ہے. اس واسطے اپنے آپ دے گریبان دے اندر جھانکیے کہ کیا اسا حیا والے ہاں, کیا حیا والیاں دے ہی کم ہوندے نے چوکاں دے اندر غریباں دیاں تے جناب مسلماناں دیاں بیٹیاں تے بہناں نو تاڑنا. کیا حیا والیاں دے ہی کم ہوندے نے کہ اپنی نظراں نو جناب آوارا کر دینا. کیا حیا والیاں دے ہی کم ہوندے نے جڑیاں اکھاں نال حضور نو دیکھنا چاہندا ہے, جڑیاں اکھاں نال نبیاں دے سردار نو دیکھنا چاہندا ہے. انہاں اکھاں نو فلماں نال گندا کر لوے, گندے منظر مناظر نال گندا کر لوے. میرا ایکو سوال ہے او مسلمانو, پوچھو اپنے آپ کو لو, اپنے گریباناں وچ جھانکو کہ جناب اونج تے تساں کہندے ہو اساں مدینے مرنا چاہندے ہو, اونج تے تساں کہندے ہو اساں حضور بغیر نہیں رہ سکدے. جیڑا بندہ پنڈ دی مسجد تے نہیں جا سکدا او مدینے مرن نال کیڑے منہ دی گل کردا ہے, کیڑے منہ نال گل کردا ہے. جیڑا بندہ اپنی اکھ نو حرام تو نہ بچاوے. ہن میں ایک سوال کراں گا تواڈے کولوں, جناب بیٹھک ہوے 2 مرلے دی وچ نکا جا چوہا مر جائے, کرلی مر جائے, جناب اعلی مینڈک مر جائے, اون دی بدبو نال کمرے وچ دل خراب ہوئے. تساں مہمان لے کے آؤ, اگر اون دی نظر پوے گی اوتھے نہیں بیٹھے گا, اوتھے قیام نہیں کرے گا. میرا ایک سوال ہے, 2 مرلے دی بیٹھک وچ اتنا جا چوہا برداشت نہیں ہوندا تے نکی جی اکھ وچ سارے جگ دے حرام دے بورڈ کھڑے ہون, نکی جی اکھ وچ پورے جہان دیاں گندیاں فلماں کھڑیاں ہون, نکی جی اکھ وچ پورے جہان دے گندے ڈرامے تے جناب اعلی کرکٹ دے جواری, جناب اعلی انہاں میچاں دے منظر کھڑے ہون. روزے دی حالت وچ وی جناب اعلی انہاں جواریاں واسطے دعا کرن والے جناب قوم ہوئے تے منظر اکھاں دے سامنے ہوئے, پھر آکھے دعا کرو کہ مینوں حضور دی زیارت ہو جائے. میں کہنا سونیا پہلے اکھ پاک کر, جدو تیری تے میری اکھ حرام تو پاک ہو جاوے گی پھر سانو وظیفے کرن دی لوڑ نہیں پوے گی. جیڑا لجپال نبی میاں والی دی جیل علم الدین نو زیارت کرا سکدا ہے, جیڑا سونا نبی اڈیالہ دی جیل دے اندر غازی ملک ممتاز حسین قادری نو زیارت کرا سکدا ہے, او سونا 491 دے اپنے غیرت مند غلام نو بھی زیارت کروا سکدا.
مصطفیٰ کریم نے علماء پیغام صرف اتنا، اکھاں ہون حیا والیاں، دل ہوے حیا والا، دماغ ہوے حیا والا، سوچاں ہون حیا والیاں، تے پھر گل کرو کہ واقعی تساں عاشق ہو، پھر گل کرو کہ واقعی تساں محبت والے ہو، تے ساریاں چیزاں تو بندہ ہوئے ویلا تے دعوے کرے وڈے وڈے، کوئی محبت نہیں ہے، کوئی ہور بلائی۔ اسی واسطے تواڈے کول معذرت نال سمجھاون واسطے تواڈے کول آئے ہاں۔ ایتھے کتنے ایسے بوڑھے بابے بیٹھے جنہاں دے سر دے وال چٹے ہو گئے، جنہاں دے بھروٹے چٹے ہو گئے، اجے منہ تے داڑھی نہیں آئی، اجے تک قرآن تو ویکھ کے پڑھنا نہیں آیا۔ ایتھے کتنے ایسے بابے بیٹھے 80 سال عمر گزر گئی، اجے تک غسل دے فرائض دا پتہ کوئی نہیں، اجے تک پاکیزگی دے مسائل دا پتہ نہیں، اجے تک 17 سالاں دی نماز دے وچ کئی کیتے حج عمریاں وچ بھی پتہ نہیں کہ اگر غسل واجب ہو جائے تے نہان دے وقت دنی دے اندر پانی صحیح مانے پہنچانا واجب ہوندا، فرض ہوندا ہے۔ اگر تھوڑا سوئی دے نکے برابر بھی اگر جگہ خشک رہ جائے تے غسل نہیں ہوئے گا۔ جدوں مسائل دینیاں دا پتہ نہ ہوئے، جدوں پاکی تے پلیدی دا پتہ نہ ہوئے، ساری زندگی مالک دی بارگاہ وچ متھا رگڑی جائے، ساری زندگی متھا رگڑی جائے تے سن لو پاکی دے بغیر عبادت دا تے جناب حلال دے بغیر صدقے دا معاملہ انجی ہے۔ جویں گندگی نال جناب منہ دھوئی جائے بندہ، جویں پیشاب نال منہ دھوون دی کوشش کرے کہ منہ صاف ہو جائے، ایویں جناب پلید بندہ نماز پڑھسی تے اوندا معاملہ بھی ایسا ہو سی، ایویں حرام دا مال کما کے صدقہ خیرات کرسی اوندا معاملہ بھی یہی ہو سی۔ مسلمان ہوئی ہو سی جنہاں کھاون بھی حلال ہوئے، جنہاں پاون بھی حلال ہوئے، جنہاں چلنا بھی حلال ہوئے، جنہاں بولنا بھی حلال ہوئے۔ اونچا بول یار ایک گل سوچو، کتنے جوان بیٹھے، کئی میٹرک والے، کئی ایف اے والے،